داستان سفر العشق، قصہ سیف الملوک تے بدیع جمال دا۔ حمد باری تعالیٰ۔ اول حمد ثنا الٰہی، جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ کام تمام میسر ہوندے، نام اوہدا چت دھریاں، رحموں سکے ساوے کردا، قہروں ساڑے ہریاں۔ قدرت تھیں جس باغ بنائے، جگ سنسار تمامی، رنگ برنگی بوٹے لائے، کجھ خاصے کجھ عامی۔ ہکناں دے پھل مٹھے کیتے، پت انہاں دے کوڑے، ہکناں دے پھل کاری آون، نفعے پھلاں دے تھوڑے۔ ایس عجائب باغے اندر آدم دا رکھ لایا، معرفت دا میوہ دے کے واہ پھلدار بنایا۔ رحمت دا جد پانی لگا تاں ہویا ایہہ ہریا، ہر ہر ڈالی نے پھل پایا، سر دھرتی جد دھریا۔ واہ واہ خالق سرجن ہارا، ملکاں جن انساناں، اربع عناصر تھیں جس کیتا، گونا گون حیواناں۔ کن اوہدی نوں کوئی نہ پہتا، عاقل بالغ دانا، در جس دے سر سجدے سٹے، لوح قلم اسماناں۔ حکم اوہدے بن ککھ نہ ہلدا، واہ قدرت دا والی، جیا جون نگاہ اوہدی وچ، ہر پتر ہر ڈالی۔ آپ مکانوں خالی اس تھیں کوئی مکان نہ خالی، ہر ویلے ہر چیز محمد رکھدا نت سنبھالی۔ جون 1018 اس نے دنیا وچ بنائی، صورت سیرت تے خاصیت وکھو وکھری پائی۔ جدا جدا ہر جونے جوگے جگ تے کیتے کھانے، انھے لولھے ماڑے موٹے ہر نوں نت پچھانے۔ جو جو رزق کسے دا کیتس لکھیا کدے نہ ٹالے، لکھ کروڑ تکے بریائیاں پھر بھی اوویں پالے۔ آدم تھیں لے اس دم توڑی، لکھ ہوئے مر مٹی، صورت جدا جدا سبھس دی، علم اوہدے وچ مٹی۔ وکھو وکھرے لیکھ سبھس دے، لکھ چھڈیوس اک واری، جمن مرن نہ گھسن دیندا، ساعت ادھی ساری۔ ہکو فرش زمیں دا سارا، ہکو مینہ تراوت، بوٹے رکھ زمیں پر جتنے، سبھناں وچ تفاوت۔ سہ ناڑی اک پتر اندر، جوڑ کئی وچ جوڑے، علم اوہدے وچ ککھ نہ بھلا، سب معلوم بن لوڑے۔ صنعت دا کجھ انت نہ لبھدا، نظر کرو جس جائی، دھن او قادر سرجن ہارا، جس سب چیز بنائی۔ جے اک مچھر دا پر بھجے، توڑے جو جگ لگے، ہرگز راس نہ ہوندا مڑ کے، جیوں کر آہا اگے۔ اتنا کم نہیں کر سکدے دانش مند سیانے، حکمت پاک حکیم سچے دی کون کوئی سب جانے۔ آپے دانا آپے بینا، ہر کم کردا آپے، وحدہ لا شریک الٰہی صفتاں نال سیاپے۔ رب جبار قہار سنیندا، خوف بھلا اس بابوں، ہے ستار غفار ہمیشہ، رحم امید جنابوں۔ بادشاہاں تھیں بھیک منگاوے، تخت بہاوے گھاہی، کجھ پرواہ نہیں در اس دے، دائم بے پرواہی۔ صم بکم رہن فرشتے، کس طاقت دم مارے، در اس دے پر عاجز ہو کے ڈھہندے بزرگ سارے۔ ہر ڈھٹھے نوں ہتھیں دیندا، بخشن ہار خطائیاں، دتوس سخن زباناں اندر، سخناں وچ صفائیاں۔ ہر در توں درکارن ہوندا، جو اس در تھیں مڑیا، اوسے دا اس شان ودھایا، جو اس پاسے اڑیا۔ بادشاہاں دے شاہ اس اگے، منہ ملدے وچ خاکاں، اوگن ہار کہایا اوتھے، سچیاں صافاں پاکاں۔ مغروراں نوں پکڑ نہ کردا، اوسے وقت شتابی، معذوراں نوں چکے ناہیں، کر کے قہر خرابی۔ جے کر خفگی کرے اساں پر، تک کے کماں بریاں، بخشش کر کے مہریں آوے، پھیر اودھے در حوریاں۔ ماؤ پیو دی بے فرمانی جو بیٹا نت کردا، فرزندی دا پیار نہ رہندا، کہن کیویں ایہہ مردا۔ سجن بھین بھرا نہ ہوون راضی جس بھراواں، گھر آئے دا کرن نہ آدر، کپن اوہدیاں باہواں۔ دوست یار کسے دا ہک دن آدر بھا نہ ہووے، پھر اوہ مکھ وکھاؤندا ناہیں، یاری تھیں ہتھ دھووے۔ نفر غلام کسے دا ہووے خدمت اندر ڈھلا، خاوند نوں کد چنگا لگدا، جھڑکے کر کر گلہ۔ میر وزیر مصاحب شاہ دے حکموں باہر جے ہوون، شاہ کھدیڑے غصہ کر کے ہور وی نوکر روون۔ واہ واہ صاحب بخشن ہارا، تک تک ایڈ گناہاں، عزت رزق نہ کھسے ساڈا، دیندا پھیر پناہاں۔ دوئے جہان اسماناں زمیاں جو وافر بے اوڑے، وچ سمندر علم اودھے دے ہک قطرے تھیں تھوڑے۔ کھانے پا بہایوس چوکی، ڈاہ زمیں دا پلہ، سجن دشمن چنگے مندے دیندا نہ دھرکلا۔ جے اوہ قہر کماون لگدا، کون کوئی جو چھٹدا۔ رحمت اس دی جگ وسائے، ہر ہک نعمت لٹدا۔ بندگی دی پرواہ نہ اس نوں، گھاٹا نہیں گناہوں۔ زہد عبادت تاں ہی ہوندے، جاں گھلے درگاہوں۔ سدا سلامت راج اسے دا، اس در سب سلامی۔ آدم جن ملائک ہر شے، جیا جون تمامی۔ مان کریندیاں مان تروڑے، مسکیناں دا ساتھی۔ کوہ کہفاں وچ روزی دیندا، سہ مرغاں نوں ہاتھی۔ لطف کریندا کرم کنندہ، ہر دے کم سوارے۔ سب خلقت دا راکھا اوہ، بھیت پچھانے سارے۔ سب وڈیائی اس نوں لائق، بے پرواہ ہمیشہ۔ ہک ناں تاج سعادت دیندا، ہک ناں بد اندیشہ۔ عیب میرے پر پلہ دیندا، ہنر کریندا ظاہر۔ جدوں کرم دا واڑا کردا، کوئی نہ رہندا باہر۔ ہر عاجز پر رحمت کردا، کرے قبول دعائیں۔ بن منگے لکھ دیوے داتاں، محرم بن کے سائیں۔ ہر کوئی محتاج اسے دا، منگن ہارا در دا۔ ہرگز کیتی اس دی اتے انگل کوئی نہ دھردا۔ دائم نیکوکاری کردا، نیکی اس نوں بھاوے۔ بدیاں بھی پھر بخش گزردا، جاں رحمت پر آوے۔ سورج تارے اٹھ قطارے مشرق مغرب جاندے۔ خاک زمیں دی ثابت رکھدا، پانی تے تھر باندے۔ دھرتی پوند ڈلاندی آہی، ایدھر اودھر ہو کے۔ حکمت نال لگایس محکم، کوہ کہفاں دے کوکے۔ قطرے ہک منی دے تائیں کے کجھ جوبن دیندا۔ پانی اتے صورت لکھے، حکمت عجب کریندا۔ اس صورت وچ سیرت پاوے، اہل بصیرت تکدے۔ انھے لوک اسمتر بھائی، قدر پچھان نہ سکدے۔ وٹے دے وچ لعل ٹکاندا، جانن قیمت پاندے۔ ساوی شاخوں ویکھ نکالے، گل پھل رنگ رنگاں دے۔ سپاں اندر موتی کردا، رکھ کے قطرہ پانی۔ شکماں وچوں باہر آوے، صورت بی بی رانی۔ اگا پچھا اس نوں معلوم، نہ چھپیا ہک ذرہ۔ دانا بینا کشف قلوبی، حی قیوم مقررہ۔ کناں باجھوں سننے والا، تکدا ہے بن نیناں۔ باجھ زبان کلام کریندا، نہ اس بھائی بھیناں۔ غالب امر مبارک اس دے، نہ ہویاں نوں کیتا۔ ہویاں نوں نابود کریسی، آپ ہمیشہ جیتا۔ خاک ہویاں نوں دوجی واری مڑ کے زندہ کرسی۔ وچ میدان قیامت والے ہر کوئی لیکھا بھرسی۔ سب جہان ککیندا ایہو ہے تحقیق الہی، لیکن کن مبارک اس دی کسے نہ لدھی آہی۔ صفت اوہدی نوں فہم نہ پہتا، ذاتی وہم نہ پاندے۔ اس ڈابے کئی بیڑے ڈوبے، تختہ ہویا نہ باندے۔ اس میدان نہ چلے گھوڑا، شینہہ حیرت دا گجے۔ خاص پہلے لا اوہسی کہہ کے، اس دوڑوں سن رجے۔ ہرجائی نہیں چلدی بھائی، جبھے دی چترائی۔ کن ڈورے جبھ گنگی ہوندی، جاں کوئی جاگا آئی۔ اس مجلس دا محرم ہو کے پھیر نہ مڑدا کوئی۔ جو ایہہ مست پیالہ پیندا، ہوش کھڑاندا سوئی۔ اس خونی دریاؤں ڈردے عقل فکر دے سائیں۔ کس دی بیڑی باہر آئی، پہنچ اجیہی جائیں۔ جے کر تینوں طلب محمد، اس رستے ٹر اڑیا۔ مڑ آون دی رکھ نہ ہکھی، ایتھوں کوئی نہ مڑیا۔ نال ریاضت کریں صفائی، سان فقر دی گھس توں۔ مت خوشبو عشق دی کرسی، طالب عہد الستوں۔ پیر طلب دے کھڑسن اوتھے، اڈیں حب دے بالوں۔ اگوں پکڑ یقین لنگھاسی، پردے پاڑ خیالوں۔ ایہہ دریا مہانے باجھوں لنگھن مول نہ ہوندا۔ رڑھ مردا یا ڈبدا جیہڑا آپ ہکلا پاؤندا۔ جنہاں ملاح منایا نہیں، بیڑے چڑھے نہ اس دے۔ راہوں پرت پئے وچ باراں، مفت نکڑمے مسدے۔ رستہ چھوڑ نبی دا ٹریاں، کوئی نہ منزل پگدا۔ جے لکھ محنت ایویں کریے، کلر کول نہ اگدا۔ رستہ صاف نبی دے پچھے، ہور نہ جانو کوئی۔ اوہو کرے شفاعت ساڈی، تاں ہی ملسی ڈھوئی۔